الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين بندہ پروردگارم امت احمد نبی دوستدار چار یارم تابع اولاد علی مذہب انبیاء دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق اکس حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم لوح بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب گنبد آبگین رنگ تیرے محیط میں حباب عالم آب و خاک میں تیرے ظہور سے فروغ ذرہ ریگ کو دیا تو نے طلوع آفتاب شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے عقل غیاب و جستجو عشق حضور و اضطراب شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب مرد خدا کا عمل عشق سے صاحب فروغ عشق ہے اصل حیات موت ہے اس پر حرام تند و سبک سیر ہے گرچہ زمانے کی رو عشق خود ایک سیل ہے اور سیل کو لیتا ہے تھام عشق دم جبریل عشق دل مصطفیٰ عشق خدا کا رسول عشق خدا کا کلام عشق امیر جنود عشق فقیہ حرم عشق ہے ابن السبیل عشق کے ہزاروں مقام صدق خلیل بھی ہے عشق صبر حسین بھی ہے عشق مارکہ وجود میں بدر و حنین بھی ہے عشق عقل و دل و نگاہ کا مرشد اولی ہے عشق عشق نہ ہو تو شرودی بت قدائے تصورات معزز سامعین محترم سٹیج پر جلوگر علماء کرام مشائخ اعظام ثناخان رسول اور اس حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کے غلاموں کو جمع کر کے پیغام دینے کے بانی اور اس بات کے حامل کہ وہ مبارکباد کے مستحق ہیں اور اس پیرانہ سالی کے باوجود ان کی استقامت اور سنت سجاد اور سنت امام ربانی اور ائمہ ہمیشہ وہ زندہ کرتے ہیں میدان کی ضرورت ہو تو میدان میں آتے ہیں سجن میں ضرورت ہو جیلوں میں سلاخوں میں ضرورت ہو تو وہاں چلے جاتے ہیں میری مراد پیر طریقت رہبر شریعت پیر محمد یعقوب سیفی صاحب زیدہ مجدہ اور اس کے بعد سٹیج پر جلوگر عالم نبیل سرمایہ اہل سنت اور اہل سنت کی غیرت اور شان پیر سید مظفر حسین شاہ صاحب اور ان کے ساتھ کراچی سے آئے ہوئے ثنا خان اور باقی تو
یہ جو صف میں سارے بیٹھے ہیں میں ان سب کا بھائی ہوں، اور ہم سب کا ویسے تعارف تو وہی ہے جو بابا جی نے کرایا ہوا ہے کہ ہم سب کتے پاک رسول اللہ کے، وہ اس لیے کہ کوئی ایسا مقام نہیں، کوئی ایسا رستہ نہیں، کوئی ایسی منزل نہیں، کوئی ایسا پڑاؤ نہیں کہ جس کے اندر بابا جی نے خود چل کے ہمیں گزارا نہ ہو کہ بھائیو یہاں سے جانا ہے، اور بابا جی فرما کر گئے ہیں کہ چلنے میں برکت ہے۔ تو اب تحریک لبیک یا رسول اللہ کے لیے قیامت تک اسی بات میں فتح ہے، اسی بات میں استقامت ہے، اسی بات میں خوشخبری ہے، اور اسی بات میں ان کو منزل ملے گی کہ جب تک وہ دین کے راستے پر استقامت کے ساتھ چلتے رہیں گے۔ اور بابا جی فرماتے تھے یہ سفر ہے کوئے جانا، یہاں قدم قدم بلائیں۔ اس کی تفصیل تو حضرت شاہ صاحب نے فرما دی ہے، میں صرف اختصار کے ساتھ کہ یہ سفر ہے کوئے جانا، یہاں قدم قدم بلائیں، جنہیں ہو زندگی پیاری وہ یہیں سے لوٹ جائیں۔ آپ اور ایک اپنے آپ کو لیڈر کہنے والا ذرا سی چوڑی ٹیٹ ہوئی نہیں تو کہا میری جان کو خطرہ ہے۔ میں نے کہا ہم نے اپنا لیڈر دیکھا ہے، جب سختیاں بڑھی تو کہنے لگا مارو مارو مار مکاؤ تے میرا عشق نشے وچ آیا۔ رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک لبیک۔ ایک منٹ بھائی تلا گنگ آڑیو گھرے نہ گیاؤ تے لونیاں کھاونیاں چھوڑ دیتی ہیں بھائی زور نہیں لگ رہا، یا کھانے ہونے ہو جے کھانے ہو تو لا کے دسو مہمان آئیں بھائی لبیک نہ نعرہ رات تیز پیر بھی لا رہے ہیں ہم۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ او کیونکہ اس نہ نسبت دینی کسے نجس نہ بھی اسنو اے اس نجس دی بھی توہین ہے، کیونکہ کتا کتا ضرور ہے لیکن وہ گستاخ رسول نہیں، خنزیر خنزیر ضرور ہے لیکن وہ گستاخ رسول نہیں۔ اس جڑی وہ ملونہ نے بھارت گل کی تھی اس دے واسطے میں توڑے ہاتھ چکائیں کہ او مودی او کفر کلی آڑا وہ کہندا کہ میں مذمت نہیں کردا، میں کہا ٹھیک ہے تو نہ کر پھر لبیک آڑے تیری مرمت کرن گے۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ کیونکہ بابا جی سانو دس کے گئے کہ اسا گردنہ رکھیاں ہی حضور واسطے، اور کس حال وچ رکھیاں؟ جنگ یرموک وچ صحابہ نو بندے دی لوڑ پے گئی، اور جدو کافراں دیاں 11 صفاں مسلماناں دیاں 3 صفاں یا 3.5 یا 4 اتنی ہی تاریخ چ ملدیاں، مسلماناں دیاں 3 صفاں کافراں دیاں 11 صفاں، مسلماناں نو بندے دی لوڑ پے گئی تے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ آپ نابینا بھی ہیں، آپ بھی آ گئے اپنے آپ نو لے کے، انہوں نے کہا جی مینوں بھی لے چلو تے تے صحابہ نے آپ دے ساتھیاں نے عرض کی تھی، انہوں نے کہا بابا جی جنگ لڑاں گے یا تانوں سنبھالاں گے؟ اتھے جنگ لڑاں گے یا تانوں سنبھالاں گے؟ تسی تے نابینے ہو۔ آپ نے جڑی گل فرمائی نا وہ گل بڑی کمال ہے، وہ گل ہر مومن واسطے اساسا۔ آپ نے فرمایا یار مینوں لے چلو نال، تسی تا اکھاں والے ہو، اللہ نہ کرے جنگ دا پاسا پلٹ جائے، ساڈے خلاف ہو جائے جنگ، او کافر ساڈے تے حاوی آ جان تے تسی اکھاں والے ہو، دائیں بائیں دفاع واسطے اگے پیچھے ہو جاؤ گے، میں تا نبی نا مینوں جھنڈا دے دینا تھلے نہیں ڈگن دیاں گا۔ تے یاد رکھنا اسی بابا جی دی لاہت ہوتے، بابا جی دے جسم عطر ہوتے اس طرح ہاتھ رکھ کے وعدہ کیتا کہ بابا جی مر جاواں گے، حضور دی عزت ہوتے کوئی سودا نہیں کران گے۔
لبیک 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 یا رسول اللہ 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 لبیک. صحابہ کہنے جنگ فتح ہو گئی یرموک. اسی بعد چوں جناب شہیداں دے لاشیں اکٹھے کر رہے سن, انہاں دے جسد اکٹھے کر رہے سن. اسی کی دیکھیا کہ حضرت عبداللہ ابن ام مکتوم وہ شہید ہو گئے, لیکن جڑا جھنڈا نا اس سینے نال اس طرح لایا ہویا سی. اے انہاں دی شاناں, اے وہی تسلسل ہے کہ بابا جی دنیا تو چلے گئے, اسی جیلیں ٹر گئے, لیکن ختم نبوت دا جھنڈا چک کے زہیب تلگنگ دی سرزمین اتے آیا اور انہیں آ کے دسیا اپنے خون دے فوارے جاری کر کے کہ بابا جی اسی تہاڈا جھنڈا تھلے نہیں ڈگن دیتا, اور اسی زہیب دے خون نال وعدہ کردے ہاں, اس دے نال وعدہ کردے ہاں کہ جس جھنڈے نو چک کے تسی تلگنگ چوک چ گئے سی, اس جھنڈے نو چک کے تہاڈے جان نثار تے تہاڈے نال چلن والے بھائی وہ چک کے وزیر آباد تک گئے, جھنڈا تھلے نہیں ہویا. تے اس جھنڈے نو چک کے جے سانو لال قلعے بھی جانا پیا ہے, جھنڈا تھلے نہیں ہون دیاں گے. کوئی کافر, کوئی گستاخ, کوئی بے دین, کوئی پل پلائے سمجھے کہ گل ماٹھی پہ گئی اور جھلے گل اگے نہ بھی ود گئی, گل اگے نالوں بھی ود گئی, کیونکہ بابا جی آخدے سن اے تا او نشہ جڑا مرن تو بعد بھی نہیں اترنا, تے اے او بابا جی عشق دے جام پہ کے گئن. تسی یہ سمجھو کہ جناب اینج اینج لبیک والے نو تساں سارا کچھ کر کے ویکھ لیا, تے زبان دا تھڑک جانا کوئی گل نہیں ہوندی. میں صرف اس نو دس رہا کہ لفظ حدیبیہ ہوندا, حدیبہ نہیں ہوندا. زبان دا تھڑک جانا کوئی کمال نہیں ہوندا, لفظ حدیبیہ ہوندا, حدیبیہ ہے, حدیبہ نہیں ہے. تے حدیبیہ پتہ انہاں نو ہے جنہاں نو بابا جی سبق پڑھا کے گئے, تے جنہاں نو نچن ٹپن تے لا کے جاؤ انہاں نو آکھو آزادی دی جنگ لڑو, مڑ کے وہی کہن گے نا, وہی کہن گے گڈیاں تو حضور باہر آؤ. تے جڑا آپ کنٹینر دے اوتے چلدے شیلاں وچ بیٹھا ہوئے, چلدیاں گولیاں وچ بیٹھا ہوئے, انہوں یہ کہنا نہیں پیندا کہ جا کے پل کھول دیو, جا کے اوتے چڑھ جاؤ, بلکہ وہ کہندا کہ لبے بام بھی پکارا, سرے دار بھی صدا دی, میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں. جڑا آپ میدان چ بیٹھا ہوئے اس کو بلان دی ضرورت نہیں پیندی. اور حدیبیہ والے نے دسیے کہ حدیبیہ تے ہویا کی سی. اے اسلامی ٹچ نہیں, مفتی صاحب فرما گئے اے ٹچ دین نال گل نہیں ہوندی بچو. جڑے ٹچ والے سن وہ 1.5 میل تو واپس آ گئے سن, جڑے ٹچ والے سن وہ مقام شوط تو واپس آ گئے سن, تے جڑے سچ والے سن وہ کی کر رہے سن. عروہ بن مسعود جدو مشرکین دی طرفوں سفیر بن کے آئے تو انہیں واپس جا کے کی کیا, انہیں کیا ہے قوم میں بڑے بڑے درباراں گیا, میں کسرا تے نجاشی دے درباراں گیا, لیکن جڑا میں منظر حضور محمد عربی دے دربار تے ویکھیا وہ کدھر نہیں ویکھیا. وہ قوم کہنے لگی تینوں سفیر بنا کے بھیجا تو کی ویکھایا. انہیں کہا جدو میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم ایک صحابی نو حکم دین تے 1400 دوڑ پہ دین. میرے آقا فرماندے بلال اٹھ نو چارہ پاؤ, تے ابو بکر بھی دوڑ پیندن, عمر بھی دوڑ پیندن, عثمان بھی دوڑ پیندن, طلحہ بھی دوڑ پیندن, سعد بھی دوڑ پیندن, سعید بھی دوڑ پیندن. تے جدو میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم وضو فرماندن تے انہاں دا پانی زمین تے نہیں گردا, صحابہ لے لیندن اور لے کے کی کردین سکا لیندن, نہیں این مل کے اپنے چہرے ہوتے لاندن. اور جدو میرے آقا میرے آقا صلی اللہ علیہ وسلم خود مبارک چھوڑ دین تو صحابہ لے کے کی کردین ہاتھا مار لیندن, صاف کر لیندن, بلکہ نہیں این مل کے اپنے چہرے ہوتے لاندن. انہیں کیا تسی یاد رکھ لینا تسی انہاں نال نہیں جت سکدے. اور جھلیا ساڈے بابا جی سانو اے حدیبیہ پڑھا کے گئے, اے حدیبیہ نہیں پڑھا کے گئے جدو تگڑا آ جائے تے لمے پہ جاؤ. جدو پیو دا سہارا جس نو پیو بنائی رکھیا 3.5 سال انہاں دا سہارا اٹھ جائے تے گھنٹہ بھی نہ کڈو ڈی چوک وچ. بابا جی 10.5 کے گئن کہ سارے ظلم برداشت کیتے, اے جتنے مرضی ظلم تے اتران ایک قلدم ہو جان. ساڈے بابا جی سانو سمجھا کے گئن کہ قرآن دا فیصلہ ولا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات قلدم تک, والثمرات قلدم ترجمہ ہے اس دا, وبشر الصابرین. ساڈے بابا جی سانو سارے سبق پڑھا کے گئے ہیں. اس واسطے تو کہنا سا آزادی لڑنی, لڑ لئی آزادی دی جنگ. اسا تو پہلے ہی آکھیا کھلی گل آخنے نچن والے دی بال آزادی نہیں لڑتے, جنگ نہیں لڑ سکتے. اور جھلیا
اور جھلے آزادی دی جنگاں انہاں لڑنیاں سن جنہاں دے وڈیاں نے کالے پانی دیاں جیلاں کٹیاں سن، جنہاں دے وڈیاں نے جسم دے اوتے گرم استریاں پھروا کے لونا مرچاں پھروا کے پھر بھی آکھیا سی کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اور آج اس اسلام دے رجال دا یوم شہادت ہے جس کی گردن کٹ کے چاندنی چوک دہلی دے چاندنی چوک وچ لٹکائی گئی، جس کی گردن وچوں 3 دن تک تازہ خون رستا رہا۔ گورا تحقیق کرن تے مجبور ہو گیا کہ اس دا تازہ خون کیوں رس رہا۔ آج اس دا یوم شہادت ہے، اس مرد رجال، اس جناب جرنیل اسلام دا نام مولانا احمد اللہ شاہ مدراسی ہے۔ آج 5 جون انہاں دا یوم شہادت ہے، اسی انہاں دی اولاداں ماں، اسی جا کے روئے نہیں کالے پانی دی، اسی انہاں دی اولاداں تاں آزادی دی گل کر سکتے ہیں، تاں ناموس رسالت دی گل کر سکتے ہیں، تاں ختم نبوت دی گل کر سکتے ہیں، جڑی گل کر دئیے اس تے پہرا دے سکتے ہیں۔ پھر بغل چ منہ پا کے پشاور نہیں نسیا جاندا، جلیا جنے ہوندے جڑے میدان چ کھلوندے نے، جنے تے تلدا ہی میدان وچ، گھر بیٹھ کے تے سارے شیر ہوندے نے، جنے جڑے ہوندے نے او تلدے میدان وچ، جے میدان نہ لگے تے جنیاں دا پتہ کیں لگے، جنے پتہ ہی میدان چ لگدے نے۔ کیوں میں کیونکہ اپنی مادری زبان جاننا اس واسطے تواڈے نام مادری راضی ہو نا، کیونکہ اچھا کس نوں نہیں بھی آندی ساڈی مادری زبان، بابا جی نے ہاتھ ہی رکھیا، پوری دنیا نوں اے آندی۔ بابا جی نے دیکھیا میداناں دیاں گلاں ہور ہوندیاں، پیڑا ہور تے پکیاں ہور جاندی پوری دنیا، اس دا مطلب کیا ہوندا؟ ڈالر لے کے تے اپنے مزاج بدلنا، اور رخ مشرق کو بدل دیا تو نے مغرب، تیری ہوا سے بچائے خدا زمانے کو۔ کل تک جڑے ناموس رسالت دے چیمپئن بندے سن، جڑے جناب اس قانون دے چیمپئن بندے سن، آج جناب یورپ دی ہوا نے انہوں نے بدل کے رکھ دیتا۔ لیکن وہ کہندے سن مرکز وڈے ہون، مراکز اور کوٹھیاں اور کاراں وڈیاں ہون تا جناب بندہ حاوی آندا۔ اسی اقبال کو پوچھ لینے جڑا قدیم تے جدید پڑھ کے آیا، اس کو پوچھ لینے اقبال ایک کس طرح ہو سکتا کہ جناب بڑے بڑے وڈے گلا ہون تا کم بندا؟ اقبال کہندا نہیں، اے نہیں۔ اقبال کہندا اگرچہ ضربی ہیں جہاں میں کاذل حاجات، جو فقر سے میسر ہے تمنگری سے نہیں۔ جدو بندہ اے سی والے کمرے وچ بیٹھا ہوئے، جدو بندہ لندن دیاں اور کینیڈا دیاں سیرا کر رہے ہوئے، جدو نس کے پاکستان تو 40 چور جا کے لندن بہ جان، ادو قوماں زندہ رہنیاں، کدھر گیا وہ ووٹ کو عزت دو؟ کدھر گیا وہ ووٹ کو عزت دینے والے؟ آج سارے نس کے ختم، بس بڑی گل کرتے سن فلاں سے اتحاد ہو جائے گا، آپ عمران سے رل جائیں گے۔ میں کہا تسی سارے رل جاؤ گے، یا رسول اللہ کہن والا کسی نہ رل نہیں سکتا، اس نہ سارے آگے رلن گے۔ تھک گئے ہو، ختم کر دئیے۔ میں دیکھ رہا او جدو دا جلسہ شروع ہویا، او میرے کھبے سائڈ تے جڑے سارے کھڑے جناب حضور دے غلام، انہاں نوں لکھاں سلام، اس وقت دے کھڑے ہو کے سن رہے ہیں، انہاں نوں کوئی تھکاوٹ نہیں ہوئی، اس واسطے کہ بابا جی فرماندے سن ذوق مانا مگر یہ ظالم دل ان کے رستے میں تو تھکا نہ کرے۔ ساریاں گلاں ہو سکدیاں، حضور دے غلام حضور نال بے وفائی نہیں کر سکتے، اپنے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نال بے وفائی نہیں کر سکتے، بالکل نہیں کر سکتے۔ حدیبیہ والے نوں سنا رہا ہوں، جدو اس امت دے حلیم التبا افضل الخلق بعد الانبیاء جناب سیدنا صدیق اکبر دے سامنے اس نے کیا نا، عروہ بن مسعود ادو رضی اللہ تعالیٰ عنہ نہیں بنے اور آپ نے کلمہ نہیں پڑھیا، وہ کہنے لگے یا رسول اللہ اینا تے انحصار کر رہے ہو، اے ابو بکر اور قبیلے دا، عمر اور قبیلے دا، بلال اور قبیلے دا، صہیب اور قبیلے دا، سعد اور قبیلے دا، طلحہ اور قبیلے دا، ابو عبیدہ اور قبیلے دا، اے سارے مختلف قبیلیاں دے لوگن، اے تو انہوں چھڑ جان گے۔ تے اس امت دے حلیم التبا آپ نے جڑا اس نو جواب دیتا نا، وہ جس نو اس دا ترجمہ چاہیدہ ہوئے وہ شاہ صاحب کو اکیلے جا کے پوچھ لے، میں تے نہیں کھڑا ہو کے ترجمہ کر سکتا۔ کہنے ہیں کہ گستاخ رسول کے خلاف آپ یہ کیوں کہتے ہیں من سب نبی جن؟ میں کہا ابھی یہاں کہتے تھے، کل ناگپور انڈیا میں بھی کہا گیا ہے من سب نبی جن، من سب نبی جن۔ میں نے کہا ابھی تو جہاں کوئی موذی سر اٹھائے گا، غازی علم الدین کا وارث
मुमताज कादरी का तर्जुमान, ज़ुहैब शहीद का भाई, बाबा जी का मतवाला वही अड्डी देने के लिए खड़ा होगा जहां कोई गुस्ताख रसूल सर उठाएगा और उसका सर कुचल के रख देगा कि तुझे पता नहीं है। अब उम्मत के बच्चे बच्चे को ये याद हो चुका है कि मन सब्बा नबीजन, मन सब्बा नबीजन। हम भूखे गुजारा कर सकते हैं, हम फाका कशी कर सकते हैं, हम बगैर लेट के गुजारा कर सकते हैं, हम दुनिया की तमाम अजियतें बर्दाश्त कर सकते हैं, हम कड़ियां लगवा सकते हैं, जेलों में जा सकते हैं, जो जुल्म करो बर्दाश्त कर सकते हैं, सीनों पर गोलियां खा सकते हैं, शेल खा सकते हैं, बम मारो खा सकते हैं, लेकिन अपने आका की इज्जत पर कोई दूसरा हरफ नहीं बर्दाश्त करेंगे। जो जहां बात करेगा वहीं बाढ़ के रख देंगे। बस एक ही बयानिया है और उम्मत का ये बयानिया जो तब्दील करने के लिए आएगा हम उसको भी जनाब नुक्कर लगा के रख देंगे। बाबा जी ने कहा उसको अस्फल उस्साफिलीन में दाखिल कर देंगे। बस एक ही बात है, ये उम्मत का बयानिया है, मन सब्बा नबीजन, मन सब्बा नबीजन, मन सब्बा नबीजन। और मोदी तू कहना कि मैं मुजम्मत नहीं करता, मैं कहा मुजम्मत तो इंज हो जाएगी, महमूद गजनवी दे घोड़े अजे गजनी तो चलते सन ते तुहाडियां उन्हां दियां टापां नाल तुहाडियां औरतां दे हमल डिग पैंदे सन। जदों लब्बैक वाले बागा बार्डर ते इंज आ गए ना ते फिर रहनी कख नहीं शै। ये साडे उत्ते चंद बुज़दिल और चंद बेजमीर और चंद बेगैरत किस्म दे गैरत की तारीफ हजरत साहब ने कर दी, शाह साहब ने, और बेगैरती की तारीफ ये वे कि कश्मीर दे के कहो आधा घंटा सड़कों पर खड़े हो जाओ। ये बेगैरती की तारीफ है, ये जड़ी जदीद तारीफ है ना वो बेगैरती दी है वे। इकबाल कहना गैरत बड़ी चीज है जहाने तगोदो में पहनाती है दुर्वेश को ताजे सरेदारा। व्हील चेयर ते बैठा होया बंदा गैरतमंद होवे ते उम्मत दे माथे दा झूमर बन जांदा। जे जनाब एटमी ताकत दा वजीर आजम बेगैरत होवे तो गली गली रुल जांदा, गली गली रुल जांदा और फिर उसको पता नहीं लगता मैं करना की। वो फिर उससे बदन नू पै जांदा जिसके अंदर जम्या, जिसके अंदर इसदा कहंदा टुकड़े हो जाएगा। और मैं कह इसनू टुकड़े कढ़न वाले बड़े आए, वो आप टुकड़े हो गए। ज़िया भी आया सी, टुकड़े करा के गया। इतने बड़े बड़े आए, मिटे नामियों के निशान कैसे कैसे, जमी खा गई आसमां कैसे कैसे। और कल तक तू तेरा नाम ही मिट जाना, तेरी गल्लां भी मिट जानियां। इस पाकिस्तान दे अंदर जिसनू साडे वड्डियां ने ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह दी बुनियाद ते हासिल कीता सी, और जे साडे वड्डियां ने जदों नारा लाया सी कि बट के रहेगा हिंदुस्तान, बन के रहेगा पाकिस्तान। और पाकिस्तान का मतलब क्या, पाकिस्तान का मतलब क्या, दस्तूर रियासत क्या होगा। साडे वड्डियां ने नारा ला के पाकिस्तान लिया। तू कौन, तू जनाब जात दी कोड़ किली ते शतीरा नु जफे, तू पाकिस्तान दे टुकड़े करन वाला। पाकिस्तान दे अंदर जदों एक भी हुजूर दा गुलाम जिंदा किसी नु इस दे मैली अख वेखण दी भी जरूरत नहीं होएगी। ये तां तुसी बेजमीर बन के 3.5 साल कुर्सी, तेरे तो पहले उस तो पहले उस तो पहले 70 साल हो गए इस मुल्क नू बेहयामा दे हाथ दित्ती रखिया। इस मुल्क नू उन्हां दे हाथ दित्ती रखिया जड़े फ्रांस दे अगे लम्मे पै के फिर बाहर आके बयानियां बना के कहन कि जनाब अमरीका मुर्दाबाद, और जिन्हां दे जबान चो अमरीका मुर्दाबाद निकले नहीं लेकिन कहन अमरीका दे खिलाफ हां, लेकिन शाम नू जाके एम्बेसियां देन कि नहीं नहीं ये साडा बयानिया। और मैं क्या चलिया अमरीका दे खिलाफ सिर्फ हो सकदा जिन्हें मोढे ते धोती रखी होवे, ना जिसनू दुनिया दी परवाह होवे, जिसनू किसी अपने दी परवाह होवे, ना किसी मलामत करने वाले दी मलामत दी परवाह होवे। वो आके कि भूले न मरते मरते आधा बेकुए जाना, जो सर ने साथ छोड़ा तो सजदे किए नजर ने। असा सिर ही हो रखा होया कि तुसी ये ला भी दोगे झुक के गएगा लब्बैक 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 या रसूल अल्लाह, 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 लब्बैक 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 या रसूल। और गल विच रह गई हजरत जनाब सैयदना सिद्दीक अकबर अली। हजरत जनाब सैयदना सिद्दीक अकबर के सामने जब उरवा बिन मसूद ने कहा ना या रसूल अल्लाह ए जड़े मुख्तलिफ कौमां दे लोग हन ये तुहानू छड़ जाणगे, सानू भी अज कहंदे ने ओ जी आपके साथ सरमायादार नहीं है, आपके साथ फलां नहीं है। मैं क्या इकबाल को असी पूछ चुके हैं, इकबाल कहता सबब कुछ और है जिसको तू खुद समझता है, जवाल बंदा मोमिन का बेजरी से नहीं। 8 तलवारा होन, 2 घोड़े होन, बंदे 308 होन, बदर वाले में शामिल किया गया ना, बाकी गिनती तो 308 है, तलवारा 2, 8 घोड़े 2,
بندے 313 ہون تے جناب 1000 نو لمیا پا کے رکھ دین. صلاح الدین ایوبی جس کی فوج کول وردیاں بھی پوریاں نہ ہون اور جناب مقابل وچ بڑے کرو فر نال پوری دنیا آوے, او جناب ہتین دے مقام تے صلیبیاں نو لقمہ اجل کر کے رکھ دے, جس مقام دے اتے کہندے ہیں کہ کئی اشرے گد پیدا ہوندے سن, اتھوں لاشاں کھاندے سن, او مر جاندے سن, انہاں نو پھر کھاندے سن, او مر جاندے سن, کتنے عرصے تک لاشاں تے گد کھا کے رکھدے رہے. صلاح الدین ایوبی نے وڈ کے رکھ دیتے صلیبی جنہاں نے بیت المقدس دی صرف ترچھی اکھ بیکی سی. اور جدو صلاح الدین ایوبی او کدی قوم دے محافظ ہو سکتے ہیں جڑے قوم دی عزت نہ کھیلن. کہندے ہیں جدو صلاح الدین ایوبی ہتین دے مقام تو جنگ لڑ کے بیت المقدس کی طرف چلیا نا, تے جدو بیت المقدس داخل ہو رہا سی تے مسلمان ماما تے بیٹیاں نے اپنے سراں تے دوپٹے لا کے صلاح الدین ایوبی دے گھوڑے دے پیراں چھٹے تے انہیں اپنے گھوڑے دی لگاماں این کھچ کے کیا این دوپٹے چک کے نا ہتھاں دے گیا. انہیں کیا سی انہاں نو پیراں تھلے روڑا نہیں, انہاں نو یہ ہور عزت دین آیا. جڑے عزتاں دین انہاں نو پتہ ہوندا, او اس طرح دے لیڈر ہون انہاں نو پتہ ہوندا کہ عافیہ صدیقی دی قیمت کی ہے. جڑے ہمشیر فروش بھی ہون تے کشمیر فروش بھی ہون, انہاں نو کی پتا کہ امت مسلمہ کی ہے, انہاں نو پتا کی ہوئے کہ اسلام کیڑی پاور رکھدا. او جناب کدی یورپ دے پیراں تھلے, کدی جناب امریکہ دے گوڑیاں تھلے, کدی چائنا دی بغلاں وچ, انہاں دا یہی طریقہ ہوئے گا پھر کے گلی گلی تباہ ٹھوکریں سب کی کھائے کیوں. اے جناب سارے ٹھوکراں کھانیاں, اے کہندے جی معیشت معیشت معیشت, علماء بیٹھے سارے بیٹھے, جس چیز تو تسی کانڈ کری بیٹھے ہو معیشت ہے ہی اسلام چو. اسلام دی معیشت جڑی ریڑھ دی ہڈی ہو جہاد ہے. انہاں نہ لئیے اپنے نو بھی بیگانے نو بھی, اور جنہاں نو پالیا جہاد واسطے انہاں نو بھی کرنٹ لگدا. مولوی صاحب کی کری ہو کی کری جا رہے ہو تسی لڑنا, اور تسی نہیں لڑنا تے لبیک والے نوں دس دیو اسی لڑ لینے ہاں. تانوں اوتھے سوئے بازار تو چوڑیاں لے دینے ہاں, او منگا دوویں ہتھاں چڑھا کے بیٹھ جاؤ. جدو اس کسی بھی قوم دے رہنما بے ضمیر ہو جاننا, پھر اس قوم دے نال گلہ نہیں رہندا, پھر اس قوم دے نال ایک گلہ رہندا کہ وہ اپنے رہنماواں نو صحیح طریقے نال چنے اور وہ پہچان کرے کہ صحیح کی ہے غلط کی ہے. رہیاں مشکلاں تے مشکلاں کنا ہوتے نہیں آئیاں مشکلات دا, اور اے سفر ہی مزیدار ہے. اے جتنی مشکل ودی اتنا چس ودی جاندی. واللہ سچی بات ہے, جے میں ہتکڑیاں کستیاں جانیاں سن اویں چس ودی سی, جے میں جیل دی گرمی تنگ کردی سی اویں زیادہ چس ودی سی. پھر اسی کہندے ساں کہ زندہ میں بھی رہا سفر شوق رواں ہمارا, زندہ میں بھی رہا سفر شوق رواں ہمارا, پسے دیوار زندہ بھی رہا جنوں جواں ہمارا. جدو یہ گل بدی اس طرح پریشان نہیں ہونا چاہیے. اے جیلاں, اے ہتکڑیاں, اے ساریاں چیزاں ایک دا حق دی راہ دی پہلی نشانی. اے او ہتکڑیاں نہیں ہوندیاں, او عشق دیاں منگاں ہوندیاں جڑے عاشق ہی پا سکتے ہیں, بزدل نہیں پا سکتے. جڑا بزدلاں دے بارے بابا جی کے فرماندے سن, کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل, کہتا ہے کون اسے مسلمان کی موت مر. حضرت جناب سیدنا صدیق اکبر دے سامنے جدو اس نے کیا یہ مختلف قبیلیاں دے لوگن سانو بھی کہندے جناب ہے تسی کس طرح لے آؤ گے نظام. میں کہ 10 کلدم مکایا کہ نہیں مکایا, سفیر اتھوں نٹھایا کہ نہیں نٹھایا, 7B 7C واپس کرایا کہ نہیں کرایا. کسے نو جرت ہے ناموس رسالت تے گل کرن دا. ہن تک رات دے اندھیرے جا کے بابا جی دے اوتھے جناب مزار شریف تے جڑا لیٹر باکس لکھیا اوتھے اپنا نام لکھ کے دے کے جاندے ہیں ہم بھی عاشق رسول ہیں, ہم بھی رات کے اندھیرے میں بابا جی کو سلام پیش کرنے والے ہیں. میں کہا بابا جی نو سلام وہ پیش کرے جڑا ناموس رسالت ہوتے ہیں ڈٹ کے کھڑا ہوئے. بابا جی نو انہاں لالچیاں دی لوڑ نہیں, جڑا عہدے تے مرتبے واسطے آوے او تے ذلیل ہوندا, جڑا اپنا آپ قربان کر کے آوے اسلام اس نو قبول کردا. ورنہ عہدے تے قبول کرن عہدے تے لالچاں واسطے آیا سی نا, او کی سی امیر خراسان جبلہ بن احم غسانی آیا سی نا, وہ آیا تے جناب طواف کر رہے ہیں کر کے بڑا اپنے آپ اکڑ کے چلتا سی. اسلام جڑا نا وہ بڑا غیرت والا دین ہے, بڑا پختہ اپنے دی اس طرح دھڑا کڑدا بھی لگ پتا جاندا. رب نے کی فرمایا, فرمایا انی معکم, فرشتے آ گئے سن کافی سی. رب نے فرمایا اے نہیں میں بھی تواڈے نال بدر میں بھی تواڈے نال. جبلہ بن احم الغسانی جدو آیا نا تو اسلام قبول کر رہے سی لیکن اس کے اندر اجے آکڑ نہیں سی نکلی, اس دے اندر آکڑ نہیں سی نکلی. تو اس نے طواف دے دوران دیکھا, طواف دے دوران ایک عربی دا پاؤں اور جبلہ بن احم غسانی دی قبا ہوتے آ گیا. انہیں اس سے طواف دے دوران نا
اس طرح چنڈ کٹ ماری اس عرابی نے. وہ عرابی اٹھیا اور حضرت عمر کو جا پہنچا. جناب حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے. وہ پہنچا تو حضرت عمر فاروق نے جو دیکھا وہ آیا, انہیں کیا اے امیر المومنین میری کوئی غلطی نہیں, میرا بے دھیانی پیر آیا اس دی کبا دے ہوتے تے اس نے میں نے چنڈ کٹ ماری. حضرت جناب فاروق اعظم نے بلا لیا. آپ نے فرمایا ادھر, آپ نے فرمایا تو اس نے کیتا, انہیں کیا, آپ نے فرمایا تیرے کو دو سلطان, یا اس کو معافی مانگ یا اس کو چنڈ کھا. اسلام جڑا نا وہ اتھی فیصلہ کردا. اے نہیں 30 سال تو جناب لگے ہوئے ان کیس, پتہ لگے نہ بات چو نہ ہلے نہ ککڑ, کوئی پتہ نہیں. جناب اس قانون کی کریے جڑا لبیک جو تے گولیاں برس رہی ہون تا جناب بھنگ پی کے ستا ہوئے تے جناب ایک شیل اپنے لاڈلے ہوتے چل جاوے تے رات دے ٹائم عدالتاں لگ جاندی. یہ عدالتاں تھوڑیاں, انہاں نو کون کہندا عدالتاں؟ اور انہاں دے بینڈ وچ آلے نے جنہاں نو سمجھ نہ آوے کہ آج جناب ہزاراں کیس لبیک والے ہوتے چل رہے ہیں. کی کیتا کی جرم ہے لبیک والےاں دا؟ میں تانوں دس رہا سارے نو, او بیوروکریسی ہوے, اسٹیبلشمنٹ ہوے, او جناب جوڈیشری ہوے, میڈیا, کسے نو بھی پاکستان دے اندر بسن والے سارے نو دس رہا کہ اگر پاکستان دے اندر دینی اقدار زندان, اگر تواڈے بچے مستقبل چوڑے ہو کے کلمہ پڑھن گے تو صرف لبیک والےاں دی وجہ نال پڑھن گے, ورنہ تسی تو اس مدانت پہ اتر آئے سو کہ تسی مسجد دے چھتاں تو سپیکر اتار دیتے سن. تے ایک بابا اٹھیا سی جنہیں کیا سی او جھلیو گل سپیکراں تک نہیں رہنی, گل بڑی اگے ٹر جانی. پھر گل گئی کہ نہیں آستانے تک, گل گئی کہ نہیں خانقاہاں تک, گل گئی کہ نہیں مسجداں تک, گل گئی کہ نہیں جناب آستانے تک, گل گئی کہ نہیں مدرسیاں تک. اس دور اندیش بابے دی نگاہ کتنے تک کام کر رہی سی؟ پردوں میں بھی چھپا ہو تو چشمے بینا دیکھ لیتی ہے, زمانے کی طبیعت کا تقاضا دیکھ لیتی ہے. اور بابے نے پھر یہ نہیں دیکھا میرے سجے کھبے کوئی ہے یا نس گئے, بابے نے کلے ہی میدان لا کے سارے نسا دیتے. اور آج اس دے پروردہ, اس دی نگاہ دے پروردہ, آج ان دے بال ہی کافی. اسی سارے بال ہیں نا بابا جی دے, آج بال ہی کافی سارے ہوتے. آج سارے کہندے ہیں ذرا کوئی گل بن جائے, وہ لبیک والے کہاں ہیں؟ میں کہا کیوں کیوں ہویا؟ وہ جناب آپ جواب دیں. میں کہا کیوں تہاڈی نہیں سن دے؟ اور نہیں جو آپ بات کر سکتے ہیں وہی نہیں کر سکتے. میں کہا بابا جی فرماندے سن گل کرن واسطے بھی منہ چاہیدا, اور گل ہوندی ہوئے. حضرت جناب سیدنا صدیق اکبر نے گل کر کے دسیا, اس نے جدو کہنا ہے مختلف قبیلیاں دے لوگن تاجدار ختم نبوت, بابا جی دس کے گئن نعرے کتیاں دے نہیں مالکاں دے ہو دے, اور ساڑی عزت نہیں. میری گل سنو, اے ساڑا جتنا تحریک دا وقار اور جو دین دا دبدبہ غلبہ, اے اس وقت تک سالم رہے گا جدو تک اسی اپنی ذاتاں نو کٹ کے کام کرتے رہاں گے. کوئی حیثیت نہیں ساتھ دی, وہ ایتھے کھڑا ہوئے یا او آخری نوکونے کھڑا ہوئے, حضور دے دین دا کام ہونا چاہیے. جناب اس کو مائک ہوئے یا نہ ہوئے, اتھے باہر جھاڑو دے رہے ہوئے, اس کی کوئی حیثیت نہیں, لیکن حضور دے دین دی گل بڑی تگڑے ہو کے ہونی چاہیے. اور جس دے ہاتھے چے منصب ہوئے وہ کسے ظالم دی اگے سر جھکا کے نہیں, بلکہ کہے کہ ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن, اور ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن. بس اے سیدھا سیدھا اصول ہے, اے سیدھا سیدھا مونیفیسٹو ہے تحریک لبیک دا, اے سیدھا سیدھا جناب بیانیہ تحریک لبیک دا, کہ کوئی ماڑا آ جاوے تین ہاتھ بن کے تھلے سر کر رہنا, حضور دے جمال دا مظہر بن جاوے. جدو کوئی آ جاوے تگڑا یا کہے میں جناب بڑا پہلوان ہاں, تے پھر وہ آ کے کہے کہ مینوں عرب والے جان دین میں عبد ود ہاں, عمر بن عبد ود, تے آگو جاگے یہ نہیں کہنا ہم بہت شریف لوگ ہوتے ہیں. فرمایا انا الذی سمتنی امی حیدرہ, فرمایا جلیا میری ماں نے بھی میرا نام حیدر رکھیا, جھاڑیاں دا شیر. سانو بابا جی یہ سبق پڑھا کے گئے, اپنے آگے بالکل اسی نرم ہاں, رحماء بینہم, بالکل کوئی گل نہیں, اوکھیاں سوکھیاں کھٹیاں مٹھیاں کوڑیاں ساریاں سناں گے, لیکن کسے پرائے دی نہیں سناں گے, کسے پرائے دی نہیں سناں گے بالکل. اور حضرت جناب سیدنا صدیق اکبر دے سامنے جدو انہوں نے کہنا ہے مختلف قوموں دے لوگ نے نس جان گے, مینوں بھی اندر آ کے کہندے سن او جناب چھڈو جی اتنا حالات بار خراب ہو گئے تسی بس کر دیو. میں کہا گل سنو, پاکستان دی تاریخ ہے جدو کوئی گل بنن لگی لیڈر نس جاندا قوم تیار ہو جاندی. میں کہا ایک کالک اسی اپنے سر نہیں مرنی, مارو مکاؤ جو تہاڈا دل کردا اسی حاضر ہاں, ایک کالک اسی سر نہیں. قوم تیار ہو چکی, قوم بچے دے رہی, مال دے رہی, جان دے رہی, وقت دے رہی, خون دے رہی, جو قوم کو ہے وہ لیا کے پیش کر رہی حضور دے نام تے. ہن اسی نس جائیے؟ میں کہا نا نا نا,
ایک حالت اسی اپنے ملک کس طرح جاواں گے؟ کتنی زندگی جیاں گے؟ 10 سال 15 سال بھی 50 بھی جی لئیے، کی کرنا اس شرمندگی نو جڑی حضور دے در تو ہٹ کے جیواں گے؟ مر ہی جاؤں جو اس در سے جاؤں 2 قدم، کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر۔ کوئی اس طرح نہیں۔ حضرت جناب سیدنا صدیق اکبر دے سامنے جدو انہوں نے کیا مختلف قوموں دے لوگوں نے چھڑ جان گے، اے جناب تو ہم چھڑ کے نس جان گے، تسی مشکل سے آ جاؤ گے میرے آقا و مولا دے سامنے۔ حضرت جناب سیدنا صدیق اکبر نے فرمایا امسس بدل اللہ نحن نفر و ندعو۔ ایسا جڑا ترجمہ میں محتاج بالکل محتاج ترجمہ کر رہا، آپ نے فرمایا جائے لا تو منات دی شرمگاواں چٹ، نہ اسی حضور نو چھڑ کے جان والے نہ اتوں نسن والے۔ اس دا مطلب سی لا میدان ہونے پتہ لگ جاندہ۔ بس یہی گل ہے کہ جڑے سمجھتے ہیں کہ ناموس رسالت ہوتے کوئی گل نہ، بالکل کوئی دوسری رائے نہیں ہو سکتی۔ بابا جی سانو بیانیاں دے گئے اور بابا جی کی زبانی اسی سنیا اور بابا جی سانو پڑھا کے گئے اور اس تے چلا کے گئے۔ ساڈے کول کوئی بیانیاں گستاخ رسول کی ایک ہی سزا، او گستاخ ہالینڈ دا ہوئے، او سور کہنا بھی سور دی توہین ہے، او فرانس دا ہوئے، او جناب انڈیا دا ہوئے، کتھوں دا ہوئے، گستاخ رسول کی ایک سزا، گستاخ رسول کی ایک سزا۔ اور ایڈجسٹمنٹ والے دی ہجے آرام نہیں آ رہا، لتر تک گل کر رہی تھی، ہن اگے پتہ نہیں انہاں نوں کیویں آنا۔ او جی نون سے ایڈجسٹمنٹ ہو گئی ہے، او جی خون سے ہو گئی ہے، جی او تاریخ نا انصاف سے ہو گئی ہے۔ اور میں کہا نہیں، جدو بھی ایڈجسٹمنٹ ہوئے گی ساڑی ایڈجسٹمنٹ طیبہ منورہ ہو چکی۔ بس ساڑھے بابا جی یہ دس کے گئن کہ میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن، میرے پاؤں چومتی تھی یہی گردش زمانہ۔ ساڑھے کول ایہی گلان ایہی باتان، کوئی آکھے بھی مڑ مڑ کے ہوئی سنا رہے ہیں تے ساڑھے بابا جی دس کے گئن کہ مڑ مڑ کے کہیں سنانیاں، کوئی یار دی گل سنا ملا نا علمہ وچ، کوئی یار دی گل سنا ملا۔ بابا جی دس کے گئن جدو کوئی حضور دی عزت دی گل کرے، کوئی حضور دی جناب سیرت دی گل کرے، کوئی جناب صورت دی گل کرے، کوئی جناب حضور دی ناموس دی گل کرے، ختم نبوت دی گل کرے، دین دی گل کرے، صحابہ دی گل کرے، آل بیت دی گل کرے، پاکان امت دی گل کرے، پیر مہر علی شاہ دی گل کرے، غازی علم الدین دی گل کرے، غازی ممتاز دی گل کرے تے اسی سناں گے۔ اور جدو کوئی دائیں بائیں دی گل کرے گا تو پھر اسی کی کریں گے؟ بالکل پھر اسی یہ کہیں گے انہیں جانا، انہیں مانا، انہیں جانا۔ ساڑھے کو نعرہ ہی بڑا صاحب جا، اسی دائیں بائیں دی گلہ سنی ہی نہیں۔ بس اپنی منزل تو اڑی بابا جی متعین کر گئے کہ اسی حضور دے دین نو تختوں تے لیانا، نہ کسے مولوی نو لیانا، نہ کسے پیر نو لیانا، نہ کسے شہزادے نو، نہ کسے صاحبزادے نو، نہ کسے خانزادے نو، نہ کسے سانزادے نو، حضور دے دین نو لیانا اور حضور دے دین واسطے میدان وچاں۔ کوئی مقصد نہیں دائیں بائیں دا، نہ ذاتی عزتہ، نہ پروٹوکول، نہ کوئی بات، نہ کوئی گل، صرف حضور دے دین واسطے۔ ساڑا کرو فر بھی حضور دے دین واسطے، ساڑی آجزی بھی حضور دے دین واسطے، ساڑا میدان اچ آنا بھی حضور دے دین واسطے، ساڑا میدان چو گھر لوٹ کے پھر میدان چانا اے بھی حضور دے دین واسطے۔ اللہ تعالیٰ تانوں تے مینوں عمل دی توفیق عطا فرمائے اور حضور دے نال اسی طرح وفا کرن دی توفیق عطا فرمائے جس طرح غازی زہیب شہید نے کی تھی، خون دے آخری قطرے تک حضور دے نال وفا دی توفیق عطا فرمائے اور ہر قسم دی بزدلی تو محفوظ فرمائے۔ تاجدار ختم نبوت، میں مکا دیتی تقریر، تاجدار ختم نبوت۔ بھائی تلگنگ دی دھرتی نو پتہ لگے حضور دے غلام نہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک لبیک، وآخر دعوانا